الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللہ کریم جتنے مسلمان بیمار نے اپنی رحمت نال تندرستیاں عطا فرما اے میرے اللہ جو صدا دے بیمار نے شفا عطا فرما دکھیاں دے دکھ دور فرما پریشانیاں دور فرما اللہ کریم جو ساڈے پیارے چلے گئے انہاں دی مغفرت فرما کرور جنت الفردوس اعلی مقام عطا فرما اللہ جنہاں دے والدین چلے گئے میرے والدین سمیت سب دی مغفرت فرما انہاں دیاں قبراں نو روشن فرما کرور جنت الفردوس اعلی مقام عطا فرما اے میرے اللہ اس اپنے گھر نو رہندے دنیا تک لئی آباد فرما دن دگنی رات چگنی ترقی عطا فرما اللہ جو تیرے گھر نو چلا رہے آباد کر رہے اللہ انہاں سارے دے گھراں نو آباد فرما اللہ اس گھر دے بدلے جنت دے محلات نصیب فرما اللہ دور دراز تو تیرے بندے اور بندیاں جمعہ پڑھن لئی اوندے نے اللہ قدم قدم تے نیکیاں عطا فرما اللہ انہاں سارے دے دلاں دی نیک تمناواں کو پوریاں فرما اللہ اپنی رحمت دی بارش نازل فرما اللہ اپنی رحمت دی برکہ نازل فرما اللہم اسقِ عبادک و بہائمک وانشر رحمتک و احیِ بلدک المیت رب اغفر وارحم انت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین اللہ اللہ جگ سارا